اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اگلی دو آیات وی جیہڑی ہے کافراں دے متعلق ہے۔ الذین ینقضون عہد اللہ، الذین جیہڑے، ینقضون تروڑ سٹدے نیں، وعدہ خلافی کردے نیں، عہد اللہ من بعد میثاقہ، اللہ پاک نال وعدہ کر کے فیر تروڑ سٹدے نیں۔ ویقطعون ما امر اللہ بہ، تے جو کجھ اللہ نے حکم دتا ہے اوہدا اوہ نہیں مندے۔ یقطعون یعنی نہ مننا۔ ان یؤصل ویفسدون فی الارض، جو کجھ اللہ نے حکم دتا ہے اوہ اوہنوں پورا نہیں کردے۔ ویفسدون فی الارض، تے زمین دے وچ فساد کردے نیں۔ اولئک ہم الخاسرون، اوہ جیہڑے نیں ہاریاں لوکاں وچوں نیں۔ کیف تکفرون باللہ، تسی اللہ تے کفر کنج کر سکدے ہو، تسی اللہ توں انکار کنج کر سکدے ہو؟ وکنتم امواتا، تے تسی مردہ آہے ہو، مرے ہوئے آہے ہو۔ فاحیاکم، تے اس نے تہانوں زندہ کیتا۔ ثم یمیتکم، فیر تہانوں مارے دا۔ ثم یحییکم، فیر تہانوں زندہ کرے دا۔ ثم الیہ ترجعون، تے فیر تسی اوہدی طرف لوٹ کے جاؤ دے۔ یعنی اللہ دی نسبت تسی کفر کس طرح کر سکدے ہو کہ اوہنے تہانوں زندگی دتی، فیر تہانوں مارے دا، فیر تہانوں زندہ کرے دا، فیر تہانوں اپنی طرف لے کے جائے دا۔ میری پیارے دوستاں اگے گزارش ہے کہ چینل نوں جیہڑا ہے سبسکرائب تے فالو کرو تے ایسے لوکاں دے نال شیئر کرو جیہڑے پنجابی سمجھدے ہون تے ہدایت وی پانا چاہندے ہون تے قرآن نوں وی سمجھنا چاہندے ہون۔ شاید کہ ایہہ ویڈیو اوہناں دی مدد کر سکے۔ شکریہ، خدا حافظ۔